الصلاة والسلام عليك يا سيد يا رسول الله وعلى آلك وصحابك يا حبیب اللہ دلہ کے سارے مرد و صلاة شاست حسین بادشاہ است حسین مل کے بولو شاہ است حسین بادشاہ مجھ پیجک ورائیں جنہیں دل در محبت نشاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین است حسین دین پناہ است حسین ہاتھ اٹھا کے دین است حسین دین پناہ است حسین سردار عثمان داد سستاد نداد دست در دست یدیر حقا کے دیوان لا الہ است حسین سرداد نداد دست در دست یدیر حقا کے دیوان اسٹیج والے میں بولو حقا لا تعالیٰ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء شب اسرہ کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سے بارگاہ درود و سلام دا اللہ تعالیٰ پیش کرم تو بعد میرے پیارے بھائیوں میرے پیارے عزیزوں جتنا محبت نال مل کے سارے پنڈ دے نوجوانان انتظام کیتا اللہ پاک نہ دیا کرم آباد فرمائے بابا جی جان محمد نے حکم دیتا میں حاضر ہو گیا جتنے ساتھی جنہ رحمت چل کے آئے ہو جنہ گلیاں وچ چل کے آئے ہو میں نہ چیز بندہ میں تواڈے راہاں وچ ہتھاں دی تلیاں بچھاواں تے پھر بھی حق ادا نہیں کر سکدا جنہ رحمت چل کے آئے ہو تو ہڈے قدمہ وچ پھلاں بیاں پتیاں نشاور کراں تے تاوی حق ادا نہیں کر سکدا میں نہ چیز بندہ ایک کوئی التجا کرنا مالے جڑے تہاڈے قدماں نال ذرے لگے نے میں بوسا انہاں نوں دیواں تے پھر بھی حق ادا نہیں کر سکدا کیونکہ تسی میرے آقا حسین دے گناہ پڑھ کے آئے آپ احباب دے سامنے جڑی حدیث مبارکہ بیان کرن دی توفیق آئی اللہ پاک نے اپنا فرمائیے اللہ دی بارگاہ چلت جائے اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سنو سامنے نے اس پہ عمل کرنے دی توفیق عطا فرمائے میرے قریب آقا علیہ السلام نے فرمایا الحسین منی وانا من الحسین حسین میرے وچوں ہے اور میں حسین وچوں ہوں بول کے تھوڑا جا بولنا نال کوشش کرنی ہے کہ میرے قریب آقا علیہ السلام نے فرمایا کہ حسین میرے وچوں ہے میں
حسین شوا اللہ کریم میرے آقا فرماتے ہیں اللہ کریم حسین نال محبت کرتا ہے اللہ کریم حسین نال محبت کرتا ہے یا اللہ اوتے نال محبت کری جڑا حسین نال محبت کرتا ہے اے کپڑا میرے نال ہے میرے وچوں نہیں کپڑا میرے نال ہے میرے وچوں نہیں دستار میرے سر سے اتے ہوئے میرے نال ہے میرے وچوں نہیں اے قمیص واسکٹ میرے نال ہے بدن دے نال ہے میرے وچوں نہیں توجہ کرنا ذرا بیلی میں چل کے آیا گڈی میرے نال آئی ہے میرے وچوں نہیں اے ہاتھ میرا میرے وچوں ہے اے بازو میرے وچوں ہے جدو انہوں تکلیف ہوئے گی اس وقت مینوں تکلیف ہوئے گی اس وقت مینوں تکلیف ہوئے گی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لوگو حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں وہ حسین جڑا میرے کریم آقا دے کندھیاں تے بیٹھ کے زلفاں نال کھیلدا سی وہ حسین جڑا میرے کریم آقا علیہ السلام دے سینے تے لیٹ کے اپنے نانا حضور دی زبان نو چوستا سی وہ حسین جنوں میرے آقا نے انج گلیاں دے وچ انگلی پکڑا کے چلنا سکھایا وہ حسین ہے جدو حسین آئے دنیا تے آئے تے میرے کریم آقا علیہ السلام نے انج کر کے گودی وچ حسین نو چکیا گودی وچ چکیا توجہ میرے اندر نہیں ہے گودی وچ حسین نو چکیا تے میرے کریم آقا علیہ السلام نے حسین دے لب چومے لب چوم کے تے اپنے زبان مبارک لوکی گڑتی دیندے نے گڑ دی لوکی گڑتی دیندے نے شہد دی کسی سچی چیز دی گڑتی دیندے نے کملی والے نے حسین نو گڑتی دیتی ہے اپنی زبان وچ رکھ کے گڑتی دیتی میرے آقا کریم نے پھر حسین دے کان وچ اذان دیتی ہے میں صرف شہادت پڑھنی ہے کان وچ اذان دیتی ہے عزیزان کرام دوسری تکبیر پڑھی ہے تے میرے کریم آقا نے فرمایا حسین اج تیرے کان وچ اذان تیرا نانا دے رہا ہے اس اذان دی لاج رکھ اکھاں وچ اکھاں پا کے نا دل وچ درد لے کے آنا لیو اکھاں وچ اکھاں پا کے حسین عرض کیتی نانا اذان تساں دتی ہے حسین انج دا سجدہ کرے گا قیامت تک منبراں تے بیٹھ کے مولا یاد کردے رہنا انج دا سجدہ ادا کرے گا حسین روئے جنہوں میرے کریم آقا کدی زندگی وچ رون نہیں دیتا رون نہیں دیتا میرے کریم آقا انج گلی دے وچ گزر دے پہلے نال یار صدیق اکبر صدیق اکبر وفات دا پیکر صدیق اکبر نالے میرے کریم آقا فرماندے نے ابو بکر جی یا رسول اللہ آکھیا ذرا ٹھہرو نا مینوں حسین دے رون دی آواز آئی حسین دے رون دی آواز آئی ہے کہ ابو بکر صدیق عرض کرتے ہیں آقا بچے جو ہے روتے نہیں بچے آپ نے فرمایا ابو بکر ٹھہر جاؤ میں نے ذرا حسین دی خبر لے کے آن دیو دل وچ حسین دی محبت لے کے دور دراز تو آنا لے نوجوانوں میرے آقا علیہ السلام بطول دا دروازہ کھٹکھٹایا ہے آواز آئی کون زہرا تیرا بابا محمد رسول اللہ دروازہ کھولیا حسین کیوں رو رہا ہے اے زہرا حسین کیوں رو رہا ہے عرض کی تھی بابا بچہ بھوک لگی ہوئے گی اس تو رو رہا ہے میرے کریم آقا نے اٹھا کے حسین نو سینے نہ ڈالے اکھیا زہرا میرے پتر حسین نو رون نہ دے حسین روے سے میں محمد نو دکھ لگتا ہے میرے آقا علیہ السلام حسین واسطے سواری بڑھ جاتے رہے وہ حسین آج 10 محرم کا دن کوئی عام کا دن نہیں ہے نا آج کئی نصیبہ والے تے نہیں کہہ سکتا میں اور لفظ نہیں بول سکتا اس دن کے اندر کئی کرکٹ کھیل رہے ہیں اور کئی جا کے کئی گیماں کھیل رہے ہیں حلالی ماما دے پتر جڑے نے حسین دا ذکر سنن واسطے بیٹھے جتھے بھی نا اج دے دن وچ پرندے بھی خدا دی قسم شور نہیں کر رہے اج دا دن او دن ہے اس 10 محرم نو حضرت آدم علیہ السلام تے اما حوا دنیا تے آئے اس 10 محرم والے دن حضرت آدم تے اما حوا دی توبہ قبول ہوئی اس 10 محرم والے دن حضرت نوح علیہ السلام دی کشتی نو کنارہ ملیا اس 10 محرم والے دن حضرت ابراہیم خلیل اللہ دنیا تے آئے اس 10 محرم نو حضرت ابراہیم علیہ السلام دی چیخا جڑی گلزار بن گئی اس 10 محرم نو حضرت عیسیٰ علیہ السلام کو اتے اٹھایا گیا
اس 10 محرم نو حضرت سلیمان علیہ السلام نو پوری دنیا کی بادشاہی رب نے عطا کر دیتی عزیزان گرامی یہ تو 10 محرم عام دن نہیں حسین مدینے کی سرزمین تو چل کے مکے گئے نہیں توجہ میرے علم ہوتا ہے بھائی نہیں حسین مدینے وچ چل کے جب میں مدینے وچ شروع کرا تے 2.5-3 گھنٹے لگن گے میں مکے وچ گل ٹورنا چاہنا جس وقت مکے دے وچ گئے نے مکے کیڑی جگہ تے گئے نے مدینے نال پیار کرنا لیو جڑے عمرہ کر کے آئے ہو مدینے چ بندہ جدوں نکلدا ہے نا مدینے چ نکلدا ہے تے انج کر کے جدوں نکل کے سونے تے گنبد خضرا نو ویکھدا نا پیچھے تے سینہ ایک بار سڑ جاندا ہے کہ ہن میں پتہ نہیں کدوں ہونا ہے پیچھے روتا ویندا کملی والیا میں جا رہا ہوں میری حاضری اور قبول فرما لے روتے بندے نکلتے ہیں عزیزان گرامی وہ مدینے نال محبت کرنا لا حسین مدینے دیا گلیاں وچ کھیلن والا جدو مکے دے وچ گیا نا مکے دے وچ کیڑے گھر دے وچ حسین آباد آیا ہے جتھے نبیاں دے سلطان پیدا ہوئے اس گھر دے وچ ڈیرا لایا ہے اپنی نانی اماں خدیجہ تے کبرا دے کمرے وچ حسین ڈیرا لایا ہے جتھے وچ کملی والے جس گھر وچ رہندے سن حسین اس گھر دے وچ ڈیرا لایا ہے جدو کوفے دے لوگوں کو پتہ چلیا کہ یزید دی بیعت حسین نہیں کیتی بیعت نہیں کیتی مدینہ چھوڑ کے مکہ چلے گئے نے اس وقت کوفے والے سلیمان بن سرد دے گھر دے اندر میٹنگ بلائی کٹ کیتا کٹ کرن تو بعد انہاں کیا کہ حسین یزید دی بیعت نہیں کیتی حسین مکے ٹر گیا ہے آؤ آج ایک عہد کرو جی حسین نال وفا کرو گے حسین نال دھوکا نہ کرو گے حسین دے دشمناں نال لڑ سکتے ہو اج سارے کوفے دے لوگ بیٹھ کے اج ایک وعدہ کرو کہ اساں حسین نو خط لکھ کے بلا لینے ہاں حسین دے دشمناں دا مقابلہ کرو گے اے کوفی لا یوفی انہاں سارے ایک زبان ہو کے بول کے کیا کہ اساں بالکل حسین دے دشمناں نال لڑن واسطے تیار ہاں حسین نال محبت کران گے اس وقت انہاں خط لکھیا پہلا خط عبید اللہ ابن صباح حمدانی اور عبداللہ بن دال یہ دو بندے پہلا خط لے کے آئے اور یہ دیتے ہزاراں مورا لگیاں سن کوفے دے لوگاں دیاں انہاں بے وفا کیا کہ حسین آؤ اسا تواڈے ہاتھ تے بیعت کر لیے عزیزان گرامی یہ خط جدوں آیا ہے مکہ دے وچ 10 رمضان المبارک 60 ہجری نو خط آیا ہے 10 محرم الحرام نو امام علی مقام دی بارگاہ چ خط آیا ہے پھر چند دنوں دے وچ اتنے خط آئے نے 150 خط کا بھی ذکر میں پڑھیا ہے 12,000 خط کا ذکر بھی پڑھیا ہے پھر امام علی مقام آخری خط جڑا آیا نا وہ ہانی بن ہانی سبئی وہ خط لے کے دو بندے آئے نے 15 رمضان المبارک نو جدو ایک خط پہنچیا کہ میرے امام حسین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نال مشورہ کیتا آپ نے فرمایا کہ نہ جایا جے اسی تہاڈی رائے نال اتفاق نہیں کرتے کیونکہ کوفے دے لوگ بے وفا نے انہاں کسے نال وفا نہیں کیتی آخری خط تے لکھیا سی اے حسین تساں یزید دی بیعت نہیں کیتی اساں بھی یزید دی بیعت نہیں کیتی جے تسی کوفے دے اندر نہ آئے تے اسی قیامت والے دن تہاڈے ناماں دے سامنے کھڑے ہو جاؤ گے کہ حسین نو بلایا سی سانو کوفیاں واسطے حسین چھوڑ گیا سی حسین آیا نہیں سی جدو لجپال حسین نے خط پڑھیا پڑھن تو بعد آقا کریم دے غلاماں نال گل کیتی تے آپ نے مشورہ کر دیتا کہ میں مسلم بن عقیل نو پہلے کوفے دے وچ بھیج کے حالات دا جائزہ لینا چاہنا عزیزان گرامی مسلم بن عقیل نو بلایا جس وقت مسلم بن عقیل نو بلایا تے مسلم بن عقیل غلاماں وانگو ہاتھ بن کے عرض کرتے لے بھائی جان آقا جو حکم ہوئے منن واسطے میں تیار ہوں امام حسین نے فرمایا چلو صبح تیار ہو کے کسا کوفے جانا ہے عزیزان گرامی آؤ میں دسنا چاہنا ذات بلائے حضرت مسلم بن عقیل اپنی تیاری کرتے پہنے حسین لجپال نے آکے آئے اے مسلم بن عقیل تسا پہلے کوفے جا کے لاتا جائزہ لینا جدو مسلم بن عقیل رات نو تیاری کرتے پہنے عزیزان گرامی تیار ہو کے صبح دا ویلا ہے امام مسلم سواری تے سوار ہو گئے نکے نکے دو شہزادے نے ایک دا نام محمد ہے ایک دا نام ابراہیم پترا نال پیار کرنا لیو پترا نال پیار کرنا لیو جدو مسلم بن عقیل سواری تے سوار ہوئے نے سید جدو سواری تے سوار ہویا ہوئے گا
قسم خدا دی سید سونا بھی ہوندا ہے سیدیاں نظراں وچ حیا بھی ہوندا ہے عزیزان گرامی جدوں مسلم بن عقیل سواری تے سوار ہوئے نے نکے نکے شہزادے اگے آ کے کھڑے ہو گئے نے واگا پکڑ لیا نے سواری دیاں اندر بابا اسا نال جانا ہے حضرت مسلم بن عقیل سواری تو تھلے آ گئے نے اپنے پترہ نو سینے نہ لایا گئے باپ پردیس جان بچے اڑیاں کر لیتے ہیں ابو جی میں نال جانا ہے باپیاں تے بہانہ بنا کے نکلتا ہے یا پترہ نو دلاسہ دے کے نکل رہا ہے عزیزان گرامی سید پتر جدو سینے نہ لگے نے اکھا وچوں آنسو جاری نے کوفیاں دی بے وفائی دا پتہ بھی ہے دعا پترہ نال پیار کر دے امام مسلم فرما دے بیٹا چند دنہ تو بات توڑے تائے حسین نے آرانگے او دے نالا جایا جے نہیں ابو جی اسی تنگ نہیں کرانگے اسی سیدہ دے یا ابو جی کوئی ڈیمانڈ نہیں کرانگے اسا توڑے نال جانا چاہنے یا اتنی گل پہ کر دینے کھوکر سلیریا دے نوجوانوں سیال گوڑ دی تربی تے میرے حسین دے پترہ دی شہادت سننا لیو بڑی عظمت رو سلام کرنا ماں جدو امام مسلم تو اپنے پترہ نو دلا سے دینے نے امام حسین آندے نے مسلم جی آقا نکے نکے شہادے کی آندے نے آقا آندے نے اسنال جانا ہے امام حسین فرماتے نے چلو کوئی گل نہیں تم شہزادیاں نو نال لے جاؤ اتنی گل کیتی حضرت مسلم بن عقیل عرض کرتے نے آقا جدو مدینے وچوں ترے سو بڑی تی سگرا کہندی رہی سی ابو جی مینوں نال لے جاؤ ابو جی مینوں نال لے جاؤ آقا تساں تینوں چھوڑے تیاں نو لوگ تے نہیں نہ چھوڑ دے عزیزان گرامی جدو اتنی گل کیتی ہے قسم خدا دی حسین دیاں چیخاں نکل گیا نے آکھیا ہے مسلم بن عقیل ہمیں نو دن رات دی دیا تڑپا دیئے میں نو دن رات دی یاد تڑپا دیئے چلو مسلم بن عقیل ویر کوئی گل نہیں نکے نکے شہزادیاں نو لے کے چلو امام مسلم نے دعا شہزادیاں نو کے بٹھا لیا 15 رمضان المبارک نو کوفے دے مکے دے وچوں نکلے نے عزیزان گرامی جدو کوفے دے رستے تے نکلے نے کدھرے رات آ جاندی ہے کسے قافلے نال سید مل کے رات گزار لیندے نے پردیسیاں وانگو دن وی کٹدے نے راتاں وی کٹدے جا رہے نے رہتے جدو اگ دے تھپیڑے پہلے نے گرم لو دے تھپیڑے پہلے نے نکے نکے شہزادے اپنے چہرے دے ہاتھ رکھ لیندے نے چلدیاں چلدیاں 5 شوال نو کوفے دی سرزمین تے پہنچے نے مکے وچوں کوفے 20 دناں دے اندر پہنچے نے عزیزان گرامی جدو کوفے دے لوکاں نو پتہ چلیا کوفے نو بڑا سجایا گیا ہے کوفے دیاں گلیاں نو سجایا گیا ہے امام حسین دے ویر مسلم بن عقیل نال بڑا پیار کردے نے جدو کوفے دی سرزمین تے سید مسلم بن عقیل پہنچے نے عزیزان گرامی لوکاں ہاتھ چوم دے نے لوکاں ہاتھ چوم دے نے کدی قدماں نو بوسا دیندے نے کدی پیشانی چوم دے نے کوفے دی عورتاں نکیاں نکیاں بچیاں نو جنہاں دی عمر ایک دی 6 سال ہے ایک دی 8 سال عمر ہے دوواں شہزادیاں نو گل نال عورتاں لاندیاں نے نویں کپڑے سلا کے پاندیاں نے دوواں شہزادیاں دے ہاتھ چومدیاں نے پتر سمجھ کے پیار کردیاں نے پر پتہ نہیں سی یارا انہاں کتنی وڈی بے وفائی کر رہی ہے 66 دن حضرت مسلم بن عقیل کوفے دی سرزمین تے ٹوٹل 66 دن رہنے جدو 46 دن گزرے نے بڑے خوشی دے دن گزرے نے ہر ویلے لوگ حضرت
مسلم کا ذکر کر رہے ہیں، حسین کا ذکر کر رہے ہیں۔ 12,000 بندے نے آپ بیعت کی دی ہے، پھر 40,000 بندے نے آپ بیعت کی دی ہے، پھر ایک روایت جو بڑے 80,000 بندے نے آپ بیعت کی دی ہے۔ جدو 46 دن 46 دن گزرے نے، حضرت امام مسلم بڑے خوش ہوئے نے، ہر ایک بندہ بیعت کر رہا ہے، حسین دے نام دی بیعت کر رہا ہے۔ انہیں مسلم بن عقیل اساں حسین دے نام تو اپنی جانا قربان کر دے مانگے، اپنی دولت قربان کر دے مانگے۔ جدو 46 دن گزرے نے، خوشی دے اندر عزیزاں نے گرامی، حضرت مسلم بن عقیل مسکرا کے ایک کمرے دے وچ بیٹھ کے اپنے ویر حسین نو خط لکھیا گئے۔ خط دی تحریر اس طرح کچھ لکھی ہے، بسم اللہ پڑھ کے خط لکھیا، مسکرا دیا خط لکھیا، آکھے آقا حسین کدھر سجے کھبے نہ جایا جے، کدھر دائیں بائیں نہ جایا جے، آقا تہاڈا ویر مسلم بن عقیل خط پیا لکھدا ہے، مینوں پتہ ہے تہاڈے نال سیدہ دیاں گھوڑیاں نے، مینوں پتہ ہے تہاڈے نال سکینہ گھوڑی ہے، مینوں پتہ ہے تہاڈے نال زینب تے ام کلثوم نے، آقا کسے پاسے نہ جایا جے، آقا سدھے کوفے وچ آ جایا جے، سدھے کوفے وچ آ جایا جے، کوفے دے لوگ بڑی محبت کردے نے، فصل پک گئی ہے، صرف کٹن والے دا انتظار ہے۔ عزیزان گرامی ادھروں خط مسلم بن عقیل نے لکھ دیتا ہے، جدو مسلم بن عقیل نے خط لکھیا ہے اور یکم ذوالحج نو مکے وچ خط پہنچ گیا ہے۔ ادھر دنیا دے کتے کوفے دے یزیدی جیڑے نے، نعمان بن بشیر گورنر جنرل ہے، کوفے دا انہوں جا کے آدھے نے، حسین دے ہاتھ سے بیعت ہو رہی ہے، تو کیوں نہ روک دا پیا؟ میں بات مختصر کرنا چاہنا عزیزان گرامی، حضرت نعمان بن بشیر اہل بیت نال پیار کرنا لے، اندر دنیا دے لوگوں میں حسین نال محبت کرنا وا، حسین دے نانے نال محبت کرنا وا، حسین دے بابا علی نال پیار کرنا وا۔ انہاں کیا تساں یزید تو تنخواہ لیندے ہو؟ آکھیا حسین دے قدماں تو تنخواہ بار دیواں گا۔ دنیا دے کتے یزید کو چلے گئے نے، جا کے یزید ملک شام اندر اطلاع دیتی ہے، اندے نے اے یزید کوفے دے حالات خراب ہو گئے نے، جے کنٹرول نہ کیتے تے تیرا تختہ الٹ جائے گا۔ اس یزید دنیا دے ظالم نے سرجون نا یہودیت دا وزیر ہے، او دے نال مشورہ کیتا ہے، عبید اللہ ابن زیاد نو بصرہ دا گورنر سی، تبدیل کر کے کوفے بھیجا۔ ہن توجہ کریا جائے، ادھر مسلم بن عقیل نے خط حسین نو لکھیا ہے، کوفے دے لوگ روزانہ کوفے تو باہر نکلتے نے، کوفے تو باہر نکل کے حضرت امام علی مقام دا رستہ دے نے، حسین کدوان کے عورتاں باہر نکل کے رستہ دے دیاں نے، نوجوان باہر نکل کے رستہ دے نے۔ ادھر دنیا دا ظالم عبید اللہ ابن زیاد مکے دے رستے لو آیا، نقاب کر کے سر تے دستار پا کے، مغرب دی عشاء دے درمیان ویلا ہے، عزیزان گرامی سیدھا گورنر ہاؤس تے کول آیا، کوفے والے سمجھا حسین آیا ہے، مرحبا مرحبا یا ابن رسول دی آوازاں دیاں پیاں نے۔ جدو گورنر ہاؤس تے کول آیا ہے، عزیزان گرامی دنیا تے ظالم نے اپنے چہرے تو نقاب ہٹا کے آکھیا میں عبید اللہ ابن زیاد ہاں، تسی مسلم بن عقیل دے حق تے بیعت کر رہے ہو، حسین دے نام دی بیعت کر دے پئے ہو، جنہاں 12,000 خط لکھے آئے۔ عزیزان گرامی اوتری کھڑے نے، اوتری کھڑے نے، جدو اس عبید اللہ ابن زیاد نے آکھیا جڑا ایتھے رہے گا تے بچے یتیم ہو جان گے، بیویاں بیوہ ہو جان گیاں، جڑا اپنے بچیاں نو یتیم نہیں کرانا چاہتا ہنے چلا جائے۔ عزیزان گرامی سارے دے سارے دوڑ گئے نے، حضرت مسلم بن عقیل کلے رہ گئے نے، 7 ذوالحج دا دن ہے، حضرت مسلم بن عقیل اپنے دو شہزادیاں نو، ایک دا نام محمد ہے، ایک دا نام ابراہیم ہے، 6 سال دی عمر ہے، ایک دی 8 سال دی عمر ہے۔ عزیزان گرامی دو شہزادیاں نو انگلی نہ لایا، قاضی شریعت گھر وچ گئے نے، امام مسلم دے نے، قاضی
فرمائی جڑے آخری 20 دن گزرے امام مسلم نے قسم قرآن دی سینہ پھٹ جاتا ہے کیویں طرح سید دا بیان کرا آخری 20 دن دے اندر جب امام مسلم کوفے دیاں گلیاں وچ چل گئے نے مدینے المو کر کے آنے ہائے میں حسین نو خط کیوں لکھیا ہے میں تے کلا کوفے وچ آیا حسین تے پردے دار بھی ہون گیا اے حسین نال زینب بھی ہوے گی جدو اتنی گل کر دین اپنے بچیاں نو عزیزاں نے گرامی قاضی شورے دے گھر دے اندر لے کے گئے نے اندر نے قاضی کوفے دے حالات خراب ہو گئے نے اے میرے بچے میرے نال کتنے مارے نہ جان انہاں میرے بچیاں نو نکیاں نکیاں شہزادیاں نو پتراں نال پیار کرنا لیا بندہ سارا دن مزدوری کرے خدا دی قسم جدو شام نو گھرے اندر آندا ہے ننے ننے شہزادے جدو ابو نو پیار کر دے نے سینے نہ لگ دے نے تھکاوٹاں اتر جاندیاں جے دکھ بھول جاندے نے مسلم بن عقیل آندے نے قاضی میرے نکے نکے بچے نہیں انہاں شہزادیاں نو مدینے یا مکے حفاظت نال پہنچا دے وے اجے عزیزاں نے گرامی شام دی اذان دا ویلا ہے جدو مغرب دی اذان ہوئی ہے امام مسلم مسجد اندر آئے نے ہزاراں دی تعداد نال کوفی کھڑے ہوئے نے امام مسلم نے جماعت کر رہی ہے جدو سلام پھیرے دنیا دے کتے سارے چھوڑ کے ٹر گئے نے سید کلا لے گیا آگے جدو مسجد تو باہر نکلے لے جڑے قرآن دے ہاتھ رکھ کے وعدہ کر دے سن جنہ ہزاراں دی تعداد نال خط مکے وچ بھیجے سن جڑے آندے سن اسی علی نال پیار کرنے یا اسی علی نال محبت کرنے یا اسی حسین نال محبت کرنے یا اج سارے چھوڑ گئے نے ادھر مسلم بن عقیل جدے ال ویندے نے دنیا دے کتے مسکرا کے منہ پھیر لیندے نے عزیزان گرامی شام دا ویلا مسلم بن عقیل کوفے دیاں گلیاں اندر نے یزید دے سپاہی پیچھے لگ گئے نے یزید نے انعام کے نام رکھ دیتا ہے عزیزان گرامی چلدیاں ایک عورت بازار دے اندر ہے حضرت مسلم بن عقیل جڑے دروازے تے جانے نے بڑے بڑے دعویٰ کرنے والے دنیا دے کتے اپنے دروازے بند کر دینے نے سید گلی دے وچ چلدا جا رہا عزیزان گرامی ایک عورت جدا نا تو آئے اپنے گھر دے دروازے کے بیٹھ کے اپنے پتر دا انتظار بھی کر رہی ہے یہ دے پتر دا نام بلال ہے یزید دا سپاہی اپنے پتر دا انتظار بھی کر دی ہے تو عورت کون سی جدو لجپال علی کوفے دی سرزمین تے رہندے سن اے تو عورت سیدہ زینب کل قرآن پڑھیا سی سیدہ زینب کل ترجمہ تفسیر کیتا سی عزیزان گرامی اہل بیت نال محبت کرنا نہیں سی جدو مسلم بن عقیل کول کھڑے ہوئے نے پردیسی نے گلیاں دا پتہ کوئی نہیں ظالمہ بلا کے دھوکا کیتا ہے جدو انج کر کے کھڑے ہوئے نے آگا بی بی مینوں پیاس لگی ہے پانی پلا دے جے پانی پلا دے گی قیامت والے دن میں تیرے نال وعدہ کرنا حوض کوثر پلا دے عورت اندر گئی ہے عزیزان گرامی جدو اندر گئی ہے پیالہ پانی دا بھر کے لے کے آ گئی ہے امام مسلم نے پانی پیتا ہے پھر عورت پانی دا پیالہ اندر خالی رکھن واسطے گئی ہے امام مسلم اتھے بہ گئے نے جدو امام مسلم بیٹھے نے عزیزان گرامی پھر اے تو اب جدو باہر نکلی آندی اپنے گھر کیوں نہیں جاندے پانی تے پی لیا ہے امام مسلم دیا چیخا نکل گیا نے آکیا جنہ دے کر کھومن او کسے دے دوستے پیلی ہوئے نعرہ حیدری نعرہ حیدری حسینیت
جنہ دے کرے ہون وہ کسے دے دروازے اگے نہیں بیندے میں تے پردیسیاں میں مدینے دا رہن والا میں مکے دے رہن والا میں حسین نبیرہ عزیزان گرامی جدو دعا سنیا ہے آکھیا دنیا دے ظالمہ اتنے لوگاں تو اٹھے ہاتھ بیعت کی دی ہے دنیا دے کتے کتے ٹر گئے میں اتنی گل کی دی ہے میری ماں میری وہ کام دیا یارو چیخا نکل گیا لے آکھیا نہ بے وفائی کی دی ہے دعا عورت راتا ملائے امام مسلم نو اپنے گھر دے اندر لے کے ٹر گیا نے عزیزان گرامی جس گھر دے اندر گیا نے خاص کمرے دے اندر سید نو بٹھایا ہے سیدہ نال پیار کرنا رہے ہو جڑا سیدہ نال پیار کرنا ہے کیا بتالے دن کملی والے دے چھٹے تھلے ہوئے گا سیدہ نے اتھا نو بوسے دے رہے ہو حضرت امام مسلم دی گل پیا کرنا دعا عورت نے بستر بچھا کے دیتا ہے پھر مسلح ڈھا کے دیتا ہے کھانا پیش کیتا آگئے حضرت مسلم نقیل کھانا نہیں کھاتا دل دے وچ یہ خیال ہے میرا حسین ہن کدی نہ آوے میں تے کلا کوفے دیاں گلیاں وچ رلدا پیا ہوا میں کلا گلیاں وچ رلدا پیا ہوا میرے حسین دے نال پردے دار ہو گیا رات عبادت اندر گزری ہے بابا جان بابا اور جدو پردے سامچ کوئی ہووے قسم قرآن دی کوئی سہارا بن جائے ساری زندگی ہوتا ایسا نہیں کھلدا یہ زیادہ رات عبادت اندر ہے پھر نکے نکے پترہ دا خیال آیا میرے پتر پتہ نہیں اس وقت کتھے کون گئے تیرا تو میرا پتر رات نو بازار چ نکل جائے 2 گھنٹے نہ ملے عزیزان گرامی اور سپیکرہ میں چلان کران دے اور پردے دار بیر نکلا دیا نے امام مسلم رات عبادت دے اندر گزار دے راتہ بیلا ہویا دنیا دا کتا اس دعا بیوی دا بیٹا جتا نام بلال ہے اتی راتہ بیلا آیا عزیزان گرامی گھر دے وچ پوچھتا ہے اممہ گھر وچ کون ہے ماں نے رات چھپان دی کوشش کی تھی ہے پر پتر کمرے وچ داخل ہو گیا ہے حضرت امام مسلم دے ہاتھ چمدا ہے کدی قدمانو چمدا ہے لیکن بچو یزیدی سی اتی رات ویلا ہویا ہے انہا بے وفا دی کیڑی بے وفائی بیان کرا وضو کر کے آندا میں مولا علی دی مسجد وچ نماز پڑھ رہی ہے عزیزان گرامی ماں آکھیا بیٹا کل رات وچ رکھی کسے نو نہ دسی اے حسین نبیر ہے اج اے دے نال پیار کیتا قیامت والے دن حسین دا نام کرے گا اے دنیا دا ظالم اٹھ کے ابن زیاد دے گل چلا گیا ہے بات مختصر کرنا چاہتا عزیزان گرامی جا کے دسیا آگے 100 اونٹ دے لالچ بچھے دنیا دا ظالم کیا ہے انہوں انعاموں کی نام مل جائے گا عزیزان گرامی جس وقت ابن زیاد رو جا کے دسیا ہے سرگیدہ ویلہ امام حسین نبیر نے نماز ادا کیتی ہے جدو نماز ادا کیتی ہے اپنے نانا دے درود پڑھ دے درود پڑھنا لیا جدو کملی والے تے درود پڑھئے پھر کرم ہو جاتا کہ جدو سید درود پہ پڑھ رہے گھوڑا دیتا پانی آواز آئی قدمہ دی آواز آئی ایک جگہ تے پڑھیا تو آدھے گھر لڑائی شروع ہوئی ہے ایک جگہ تے پڑھیا حضرت امام مسلم نے آکیا اے تو آب میں تیرے تے راضی ہاں میرے رب دی رضا ہے میں رب دی رضا تے بھی راضی ہاں اے میری زرہ پکڑا دو تلوار پکڑی ہے امام مسلم نے تلوار پکڑی ہے زرہ پکڑ کے عزیزان گرامی کیا دعا تیرے گھر دی عزت نو میں جانا وا تیرے گھر اندر لڑائی نہیں ہوئے گی سید بازار دے وچ کلا نکل آیا ہے جدو کلا نکلیا دعا قدمہ وچ گر گئی ہے ہم دیئے مینو معاف کر دے بھی سید میرے پتر بے وفائی کی دیا مینو معاف کر دے بھی عزیزان گرامی سید دعا دے سر دے اترا کیا کیا گے میں راضی ہاں میرا بابا علی راضی ہے میرا ویر حسین راضی ہے اممہ زارہ راضی ہے میں
نہیں ہویا رب دی رضا ہے عزیزاں نے گرامی تو قدماں وچوں نہیں اٹھی دی آکھیا تو کیوں رونی ہے میں راضی ہاں تو کھانا دیتا ہے رات نو بستر دیتا گئے میرے تنوں غصے دے دی رہی ہے سیدہ زینب دی مریدنی سے وفا دا حق بیان کر دیتا ہی اور کھوکر سلیریا دے نوجوانوں تو ایک لفظ بولیا ہے آندھی اے امام مسلم روندی تیس تو پہیا میں عورت داتا روندی تیس تو پہیا کدی اج میں بندہ ہوندا مرد ہوندا جویں ان دنیا دیا کتیاں تیرے نال بے وفائی کی دیئے تو کلا علی دا شیر بیر نکلے گا ہزارہ دی تعداد نال فوج بار کھڑی گئے کدی میں مرد ہوندا تیرے نال کندہ لا کے ان کتیاں دا مقابلہ کردہ تاریخ لکھ دے دی کہ کسی شریف دے گھر میں مان آئے انہوں تنگ نہیں کیتا جانا امام مسلم نے آکھا میں راضی ہاں امام مسلم دی شہادت بار اے تو عورت جیڑی ہے خدا دی قسمیں امام مسلم دے غم دے اندر عزیزان گرامی روندی دنیا تو ٹر گئی ہے سید جدو بازار دے اندر بہر نکلے نے جدو بازار دے اندر بہر نکلے نے دنیا دے کتیاں نے حملہ کیتا ہے حیدر کرار دا پتر تلوارہ نال گردنہ اڑا کے رکھ دیتیاں نے ایک پیا نالیاں دے وچ جویں پانی چلدا ہے خون چلدا پیا ہے ان دنیا دے ظالماں نے تین قسم دا حملہ کیتا ہے عزیزان گرامی شہادتوں نے اس تو تیز پڑھدا پیا میرے کول ٹائم نہیں کاج کدی ٹھٹا کدی کھوکر سلیری دے نوجوانوں مینوں ٹائم 2.5 گھنٹے دا دے دیو پھر میں گل کردا کہ شہادت کیویں پڑھنی ہے جدو امام مسلم پیر نکلے نے ہزارہ دی تعداد نال نے دنیا دیا کتیاں 3 مرتبہ 3 طریقے دا حملہ کیتا ہے جدو امام مسلم زمین تے نہیں گردے پہ لاشاں دے ڈھیر لا دیتے نے حیدر کرار دا پتر جدو نعرہ حیدری مار دے کئیاں دیاں لاشاں کئیاں دیاں گردناں اڑا کے رکھ دے پہ عزیزاں نے گرامی نہ دنیا دے ظالماں آپس دے اندر مشورہ کیتا گئے اے ہاشمی شہزادہ کدی بھی ہار نہیں منے گا آؤ 3 طریقیاں نال حملہ کیتا ہے دنیا دے ظالماں نے اپنے دروازے بند کر دیتے نے جدو دروازے بند کیتے ہیں اپنے گھر دیاں چھتاں تے چڑھ گئے نے اور ایکو شیر لی دا گلی دے وچ کھڑا ہویا ہے دنیا دے ظالماں نے چھت تے چڑھ کے کوفے دے بےایماناں نے حضرت امام مسلم نو تیر مارنے شروع کر دیتے ہیں اور میرے حسین دے ویر دی کدی چھاتی تے سینے تے تیر لگ دے نے ادھر کٹ کر بھی دے نے کدی حسین دے ویر دی کمر تے تیر لگ دے نے ادھر منہ کر لے دے نے جدو دنیا دے ظالماں کول عزیزاں گرامی تیر ختم ہو گئے نے سیدزادہ پھر بھی نہیں گریا دنیا دے ظالماں پھر پتھراں نال تو حملہ کر دیتا ہے پتھر جدو ختم ہو گئے تیسرا حملہ عزیزاں گرامی دنیا دے ظالماں کوفے دیاں بے شرم تے بے حیا عورتاں اپنے کپڑیاں نو اگلا کے اپنے کپڑیاں نو اگلا کے کٹھے کر کے گلی وچ سٹے ہر بازے اگی اگ ہو گئی اوے واوے مسلم ایک کونے وچ کھڑے ہو گئے جدو کونے وچ سید کھڑا آیا مدینے والوں میں آکیا حسین راضی نہیں پر کوفے دی سرزمین تے نایا بھی آجے ایک دنیا دا ظالم تھلے اتریا عزیزان گرامی امام مسلم تے تلوار دا بار کیتا لب حسین تے ویر دے کٹے گئے نے دند شہید ہو گئے نے 3 وارا یزید تو فوج مگائی گئی ہے کل امام مسلم آتے میں کیویں درد بیان کرا میرے سینے وچ دل نکائے شہادت بڑے واسطے دل وڈا بڑا عزیزان گرامی دنیا دے ظالماں نے میری ماں نو گرفتار کر کے ابن زیاد دے دربار وچ لے گئے اوے لب کٹے پئے نے دند شہید ہو گئے نے ابن زیاد آندا ہے اے
مسلم بن عقیل ایک وجہ تو بچ سکنا ہے، آپ نے سلام نہیں کیتا، ایک دنیا دا کتا بول کے آتا ہے تو بھی عبید اللہ بن زیاد نو سلام کیوں نہیں کیتا؟ اب کیا یہ سلام حسین واسطے نے؟ انہا دنیا دے ظالمہ واسطے نہیں ہے، انہا شرابیاں تے زانیاں واسطے نہیں ہے۔ عزیزان گرامی عبید اللہ بن زیاد نے جدو گل کی دیا ہے اے مسلم بن عقیل تو ایک وجہ تو بچ سکنا ہے، یزید دی بیعت کر لے، یزید دی بیعت کر لے، حسین نو چھوڑ دے جان بچ جائے گی۔ امام مسلم دی ٹھا نکل گئی ہے، آقا اے تے کلا مسلم ہے، کدی مسلم دیا ہزارہ جانا گھوڑ حسین دیا قدمہ تو وار دے عزیزان اکرامی اس دنیا دے ظالموں نے بڑا غصہ آیا، ایسا کہ چلو محل کے اتنے لے کے چلے جاؤ، امام مسلم دا سر قلم کر دے وہ، یہ ظالم جتنے پیار کرنا لے خط لکھنا لے ایک بھی نزدیک نہیں آیا۔ امام مسلم جس وقت سیڑھیاں تے سید چڑھتا ہے، سیڑھیاں دیتے جس وقت کہنے میری امامی علی مقام شہزادہ امام مسلم دیوارہ نو ہاتھ پا کے انج کر کے سہارا لے کے سید دکمنل چور چورے جدو محل دے اتنے گئے جلاد نو بلا کے آکھیا انہاں دی گردن قلم کر دیو۔ امام مسلم نے آکھیا میریاں 3 وصیتاں نے، انہاں 3 تے عمل کریا جے، جدو بندہ جاندا ہے آخری وصیت کو کردا ہے تے بندہ من لیندا ہے۔ کیڑی کیڑی وصیت ہے؟ آکھیا پہلی وصیت ہے کہ میں حسین نو خط لکھ بیٹھا، پردے نار نال ہونیاں نے، کوئی حسین نو کہہ دے کوفہ نہ آوے، کوفے دے حالات بدل گئے نے، کوفی لا یوفی دنیا دے ظالم ذلیل کرن گے، حسین نو کہہ دے وہ کوفی چناوے۔ دوسری میری وصیت ہے کہ جس وقت میں نو شہید کر دے، شہید کرن تو بعد میرے جسم تو کپڑے نہ اتارے جے، میں سیدہ میں حیادار سیدہ۔ یاد رکھیا جے سیدیاں 3 نشانیاں ہوندیاں نے، ایک سید سارے نالوں سونا ہوندا ہے، دوسرا سید دی اکھ وچ حیا ہوندا ہے، تے تیسرا سید 5 وقت دی نماز پڑھدا ہے، شریعت دا پابند ہوندا ہے۔ اے 3 سید دی نشانیاں نے۔ جس وقت اتنی گل کی تھی جانے کے نام اور تیسری وصیت آپ نے کی تھی پترہ نال پیار کرنا لیو۔ آج ہر کوئی اپنے پترہ نال پیار کرتا ہے، پتر جنی وار بھی لباں وچوں کوئی چیز منگن بندہ ہے، منہ چوم کے چیز دے دیتا ہے۔ امام مسلم نے کہا میرے نکے نکے 2 شہزادے نے، اس وقت میں نو نہیں پتا کتھے وے، انہا میرا شہزادیاں نو مدینے پہنچا دو یا مکے پہنچا دو۔ پترہ نال پیار کرنا لے پتر بچھڑ جان۔ میں کئی جوان ویکھے نے، کئی جوان باپ ویکھے نے جنہاں دے پتر دنیا تو ٹر جان، خدا دی قسم دنوں دے وچ کھونڈی پکڑ لیندے نے، بندے گلیاں وچ بھی گلاں کردے نے کہ ایدا باپ ایدا پتر جوان ٹر گیا، پتر ٹر جان حویلیاں خالی ہو جاندیاں نے۔ عزیزان گرامی دنیا دے ظالم نے تلوار ماری امام مسلم دا سر قلم کر دیتا، جی میں میرے آقا نے فرمایا نا کہ میں علم دا شہرہ علی دا دروازہ ہے، تے کسے ساڑھے بزرگ علماء کیا حسین دکھاں دا شہر ہے، بڑا جملہ بولن لگا حسین دکھاں دا شہر ہے، تے امام مسلم دا دروازہ ہے، امام مسلم دا دروازہ ہے۔ سر قلم ہو گیا، سر یزید دے دربار چ رہ گئے، تھر زمین تے سٹ دیتا ہے۔ عزیزان گرامی عبید اللہ ابن زیاد نے دنیا دے ظالمہ نے اعلان کر دیتا کہ مسلم بن عقیل دے نکے نکے بچے نے اگر کسی دے گھر دے بھی چھپائے گیا سخت سزا دیتی جاوے گی، اگر کوئی انہوں پیش کرتے ہوئے انہوں انعام و انعام دیتا جائے گا۔ ایک کوفے دے ظالم لوگ بچیاں دی تلاش وچ نکلے نے۔ عزیزان گرامی رات دا ویلا ویلا جدو قاضی شورے نکے نکے بچے نے اٹھ کے بچیاں نال جدو قاضی شورے کل پیغام پہنچے، مکے دیاں گلیاں وچ آواز بلند ہو گئی، مسلم بن عقیل شہید ہو گئے نے، ہر پاسے شور ہی شور ہے، یزید دے کتے سپاہی گلیاں دے وچ دوڑ رہے نے، مسلم بن عقیل دے نکے نکے بچیاں دی تلاش اندر انعام دے لالچ وچ گلیاں وچ دوڑ دے پے نے۔ قاضی شورے تک خبر پہنچی گے حضرت مسلم بن عقیل شہید ہو گئے نے، اور مسلم بن عقیل دے بچیاں دی شہادت ہے، ذرا دل تے
ہاتھ رکھ کے سنیا جے جدو قاضی شرے نے رات ویلا کے نکیاں نکیاں بچیاں نو اٹھایا ہے نکیاں نکیاں بچیاں نو اٹھایا ہے عزیزان گرامی نکے نکے بچے نے جدو قاضی شرے 4 بجے تو اٹھانا ہے نیند وچ کدی دوسرے پاسے پنسیٹا پر دیا دے تسی بھی تے بچیاں نو جدو صبح قرآن دے درس واسطے اٹھا دے ہو بچیاں نو منتاں کر کے اٹھا دے ہو اٹھ میرا بچہ مسجد قاری صاحب بلا رہے ہیں قرآن دی تلاوت واسطے بلا رہے ہیں میں کیویں درد بیان کرا مسلم بن عقیل دے نکے نکے شہزادے نے قاری شرے نے اٹھا کے کر کے قاضی شرے جدو اٹھا کے بچیاں نو بٹھایا سر تے پیار دیندا بچے قاضی شرے لوندے نے ویکھ کے آندے نے قاضی شرے اج بڑا پیار پکر دے ہو اج بڑی محبت پکر دے ہو ادھی رات دا ویلا اج کیویں دی محبت پکر دے ہو مدینے وچ انج لوگ یتیماں نال پیار کردے نے جنہاں دے باپ دنیا تو ٹر جاون لوکی انہاں نال انج پیار کردے نے سانو ساڈے ابو دی خبر دے وہ جدو قاضی شرے نے اتنی گل سنی ہے قسم قرآن دی قاضی شرے دی ٹھا نکل گئی ہے بچیاں دے قدماں وچ گر گیا ہے آندا او بچیو تسی یتیم ہو گئے ہو تسی یتیم ہو گئے ہو تسی یتیم ہو گئے ہو جدو اتنی گل کیتی ہے دعا ویرا گل وچ باواں پا لیاں نے رد کر دے نے آپس وچ ویر محمد دیاں گلاں کردے نے آندے نے اوے اگے تے ابو دا سہارا سی مدینے وچ ہوندے سا امی کول ہوندی سی مدینے وچ ہوندے سا مامو عباس دی گودی وچ ٹر جاندے سا مدینے وچ ہوندے سا اپنیاں پھپھڑیاں کول ٹر جاندے سا ہائے ہن کوفے دی سرزمین ایک ابو دا سہارا سی ابو بھی شہید ہو گئے نے ہن کون سینے نال لائے گا ہائے ہن کون درد بنائے گا ہائے ہن کون بشانی چومے گا ہن کون درو مائی کھلار کے ملے گا اتنی گل کی تھی عزیزان گرامی قاضی شرے نے اپنے بیٹے اسد کو بلایا اندر بابل ارکان نے کول قافلہ مدینے جا رہا ہے انہاں دعا بچیاں نو مدینے والے قافلے دے نال ملایا جائے عزیزان گرامی جس وقت دعا شہزادیاں نو لے کے چلے نکے نکے شہزادے رات دا ویلا ہے قدم اگے نہیں پیچھے نو پٹے جا رہے قاضی شرے دا بیٹا انگلیاں نال لا کے انہاں شہزادیاں نو ٹردا ہے جدو لے کے ٹردا ہے دوویں ویر ویکھ کے ایو یادے نے ویرا ابو ٹر گئے نے ہن پتہ نہیں کتے حوالے آواں گے آندے نے ایک پردے ایک یتیم دوجا پردیسی تے رب نو معلوم حالا ایک یتیم دوجا پردیسی تے رب نو معلوم حالا وچ پردیس آیا یارو تے وقت جدائیاں والا ایک یتیم دوجا پردیسی تے رل گئے کوفے وچ سید ایک یتیم دوجا پردیسی تے رب نو معلوم حالا رل گئے وچ کوفے سید تے کوئی نہیں گل نل لاون والا عزیزان گرامی بات مختصر کرنا چاہنا وا جدو بابل ارکان دے کول قاضی شرے دا بیٹا صد لے کے گیا ویکھیا تے قافلہ نکل گیا نکے نکے بچیاں نال پیار کرنا لیو ساڈے بچے گلیاں وچ رات نو ٹر جان ڈردے نے ساڈے بچے چھت تے جان اپنی امی نو آواز دیندے نے اماں مینوں ڈر لگدا کہ اے سید بچے نال دی شریعت واسطے کہے ہوئے نے جدو قاضی شرے دے بچے نے کرد ویکھیا بچے
بچیاں دا شہزادے ہو آؤ تاڑا کافلا جانا پہ مدینے نال مل جاؤ آؤ گرد نظر میں آندی نکے نکے شہزادیاں نو چھوڑ دیتا ہے ہون طاقت مک گئی ہے ہون انہاں بچیاں دی رات دی جدائی میں ملک بیان کیویں کراں جد دوویں شہزادے چلے ریت ٹلیاں تے اپنے ہاتھ پکڑ کے اپنے ویر دا ہاتھ پکڑ کے محمد ابراہیم دا ہاتھ پکڑی آگے ابراہیم محمد دا ہاتھ پکڑی آئے لے کے ریت ٹلیاں تے ٹرے نے جدو شہزادیاں نو ٹرے نے دوویں شہزادے ٹر دے نے عزیزان گرامی جدو گرد کول پہنچے نے گرد ختم ہو گئی قافلہ نکل گیا آگے اور تیرے میرے بچے رات نو ٹر جان سپیکراں وچ اعلان کراں دے ہو تیرے میرے بچے ٹر جان گمشدہ دے اشتہار چھپا کے پورے ضلع وچ ونڈ دے ہو اے حسین دے نکے نکے پتر نے جدو کوفے دیا تتیاں ریتاں تے رات ویلا ٹر دے نے بہنا وچ چھالے بہ گئے نے اکھاں وچ گرد بہ گئی ہے اور ریت سر وچ بہ گئی ہے کپڑے جڑے سونے دھوئے سا آئیو مٹی نال بھر گئے نے کدی ریت ٹلے نال تے بندے نے کدی ریت ٹلے نال تے بندے نے اور رات گزر گئی ہے صبح دا ویلا ہویا رات نو رستہ نہیں ملیا پھر رات دا ڈرونا رات اندھیری ڈرونی لگ دی ہے ہر قسم دیا آوازاں آندیاں نے وڈا ویر نکے ویر نو سینے نال لا لیندا ہے سینے نال لا کے وہ بھی کیڑا 24 سال دا ہے وہ بھی 8 سال دا ہے اے نکے نکے بچے میرے سامنے بیٹھے نے ایک 6 سال دا ہے ایک 8 سال دا ہے اور یارو کیویں درد بیان کرا ایڈے بچے تے رول دے کوئی بیگ لے کھوکر سلڑیا وچ رات نو ٹردے ایڈے بچے بیگ لے باویں دشمن دے بچے کھول دشمن سینے نال لا کے آندا ایدے ابو نال دشمنی ہے اینا بچیاں نال دشمنی نہیں اور دشمن دے گھر پہنچا دیتا ہے باویں قتلاں دے بیرون بندے ہاتھ بن کے بندوقاں رکھ کے بندے ملت کر لیندے نے آندے نے تیری مہربانی تیری نیکی نہیں بھلدی اس نیکی دی وجہ تو بندے قتل معاف کر دے ویکھے نے ہن مسلم بن عقیل دے شہزادے نے عزیزان گرامی جدوں کوفے دیاں گلیاں رات پھردے رہندے نے تے ڈلیاں تے پھر کوفے دیاں گلیاں اندر آ گئے رات ساری بچہ ایڈا جاگدا رہے اکھاں سج جاندیاں جے اور پیراں وچ چھالے پے گئے نے اور میں کیویں دساں دعا ویراں گل وچ باواں پائیاں نے اور شالا وسدا رہے سونا لیا اللہ تینوں عزت دے دعا ویراں گل وچ باواں پائیاں نے کوفے دیاں گلیاں اندر ایک دیوار دے نال لگ کے بیٹھے نے اج لوگ بھی پھٹدی ہے ایک دنیا دا ظالم آ کے ٹھڈا مار کے اٹھاندا ہے یہاں بچیاں نو بندے پیار نال اٹھاندے نے ٹھڈا مار کے اٹھاندا ہے آندا تسی کون ہو مسلم بن عقیل دے بچے نے جدوں ویکھیا گے ڈر گئے نے ایک اکلی جوڑی مسلم دی تے دشمن در ہزار ایک اکلی جوڑی مسلم دی تے دشمن در ہزاراں آندا تسی کون ہو بچے بول کے آندے ہون گے ایک اکلی جوڑی مسلم دی تے دشمن در ہزاراں آجا ابو آجا ایک اکلی جوڑی
مسلم دی تے دشمن در ہزارے آجا ابو آجا آجا ابو آجا صد محمد ابراہیم پہ ہمارے اسی بچے ہاں مسلم دے اسی بچے ہاں مسلم دے سنو کوئی نہیں مکے پچھان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں سنو کوئی نہیں گل نل لان والا عزیزہ نگر امی دنیا دے ظالم رہے انہاں نکیاں نکیاں شہزادیاں دے ہاتھ رسیاں نال بن لینے ایڈا بچہ تے پریشان ہوئے بندے چوکے سینے نہ لالنے انہاں دعا شہزادیاں نو ہاتھ بن لے نکی نکی شہزادیاں نو اس طرح کھچ کے لے کے جا رہے ہیں دنیا دے کتے کوفے دے بغیرت لوگ کر دیا چھتاں تے چڑھ کے نکی نکی بچیاں دا تماشا پہ ویندے نے گلیاں دے اندر کھڑے ہو کے کوفے دے لوگ کھڑے ہو کے ویندے پہنے عزیزہ نگرامی جدو دونوں ویر چل دے نے اس طرح ہاتھ بدے نے کوئی جرم ہی نہیں کیتا اج قرآن تے نماں دی گودی وچ مل گیا ہے اج قرآن ایمان تے نماں دی گودی وچ مل گیا ہے اس وقت تے اس وجہ تو تے نمازہ نہ پڑھدا اے نکے نکے شرات مسلم دے نکیلے جس وقت دنیا دے ظالم لے کے جا رہے ہیں ایک انج چھت دے جدو محمد نے ویکھی آگے عورتاں کوفے دیاں کھڑیاں نے ایک عورت دی گودی وچ بچہ ہے بچہ زمین تے گری آگے ماں دی چیخ نکلی ہے جلدی دے نال اپنے بچے نو پکڑ لیا محمدیہ چیخا نکل گیا نے ابراہیم گل اللہ کے اندھنے بھی رکھی ہوئی آئی اندھنے میں خویرہ آؤ بیک نظر اتے تے ماں دی گودی وچو بچہ گری آئے ماں سینے نہ لا لیا آج میری اماں کون ہوتی آج خط کوئی نہ بندا عزیزہ نگرامی پھر تمہیں شہزادے کو لے کے جا رہے ہیں کوفے دے ظالم لوگ میں رہے ہیں جدو دنیا دے ظالم دے پہنے نکے نکے شہزادے چل دے جا رہے ہیں اگے چوک دے وچ بھی کیا لوگ کٹھے ہوئے نے پوچھیا ایتھے کی ہے لوگ کیوں کٹھے ہوئے نے یعنی گل اس وقت یزید دے سپاہی نال کیتی نا شہزادیاں اندر مسلم میں نکیل دے بچوں ایتھے تواڈے باپ دا لاشا جدو باپ دی میت کال دے وچ پئی ہوئے ہو گلی ہو میں بڑے بڑے جوان ویکھنے قدم ہو چکے جاتے باپ دنیا تو ٹر جان حویلیاں خالی ہو جاندیاں نے بڑے بڑے بہادر جوان میں ویکھے نے جڑے بڑے بڑے بار نہ جنہ دے پیدا ہوئے نے جس وقت باپ دے ماں دی خبر سن دے نے قسم قرآن دی مٹھیاں بیٹھ کے بہ جاندے نے جس وقت دعا شہزادیاں ویکھیا دعا شہزادیاں ویکھیا تے اندر ظالمہ لے تے کئی جانی ایک بار ابو دی ابو دی زیارت کر لیں دے یار عزیزان گرامی جس وقت اپنے ابو دے لاشے تے دوبے بھی رہے نے کہ میں گلہ کیتیاں کھوڑ گیا ملک کو زبان ہی نہیں ملک کو دلی نہیں کہ بیان کر سکے اس سید نے میں گناہگارا میں تے انہاں دے نانے داؤدیاں اس سید دا مرتبہ خور امتی دا مرتبہ خور ہوتا ہے عزیزان گرامی محمد اپنے بابا دے قدم تے گر گئے نے ابراہیم سینے تے گر گئے نے آدھے نے ابو جی اساں تانوں تنگ تے نہیں کیتا اسی مکے وچ وعدہ کر کے ٹرے سا اساں تانوں تنگ تے نہیں کیتا ابو جی کوئی ڈیمانڈ تے نہیں کیتی ابو جی صبح عید دے نے پتر والے بیٹھے ہو اوے پتر جدوں صبح عید دے ہوے سب تو پہلے باپ کو عیدی منگدے نے جنہ دے باپ ٹر جاون قسم قرآن دی اندر کمرے وچ بیٹھ کے رو لے سارا دن بیر نہیں نکل دے عیداں بھی بات کوئی نہیں بڑھ دے
ہر کوئی فیسبک تے ہی لگے آندا ہے میرا ابو کوئی نہیں عید پڑھ کے کی لینی ہے ہن دوویں ویر پردیس وچ نے راتاں کٹیاں اوکھیاں نے دن بھی بڑے مشکل نے دنیا دے ظالم لاوا دوے دے وینے قدماں وچ بیٹھ کے آندے ابو صبح عید دو دن عید وچ رہ گئے نے جدوں مدینے وچ ہوندے سا ابو جی جدوں مدینے وچ ہوندے سا ابو جی سینے نال لا کے جیب چوئیتا دے دے سو ابو جی چوم کے سینے نال لا کے مسجد نبوی وچ لے جاندے سو ابو جی لوکاں دے موام پردیساں وچ ہوندے نے پتر فون کرنا ابو آ جا تیرے بغیر عید نہیں گزرے گی خسو قرآن دی باپ چھٹیاں لے کے آ گئے نے ابو جی سانو تہاڈا پردیس وچ سہارا سی ویکھو ابو جی دنیا دے ظالما سانو ہتھ کڑیاں لائیاں نے ساڈا جرم تے کوئی نہیں ہتھ کڑیاں انہاں نوں لگدیاں نے جڑے قاتل ہون ہتھ کڑیاں انہاں نوں لگدیاں نے جنہاں ڈکیتیاں کیتیاں ہون ہتھ کڑیاں انہاں نوں لگدیاں نے جنہاں وڈے وڈے جرم کیتے ہون مسلم بن عقیل دی جوڑی دنیا تے ظالم نے کھچ کے اٹھایا ہے ہاتھ بن کے آندے نے ظالما جے ٹھہر جاویں ابو دی زیارت کر لین گے او کیا وطن دل ہو دے کوزر دا جام پلا دے والے عزیزہ نے گرامی دنیا دا ظالم لے گیا جا کے عبید اللہ ابن زیاد دے کول پیش کیتا عبید اللہ ابن زیاد دے کول جس وقت گیا ہے ہو سکے انہوں نے جیل دے وچ ڈال دے ہو جیل دے وچ دو سید نے پردیسی سید نے پھیرا وچ چالے نے کپڑے گندے میلے ہوئے نے جیل دے دروازے کندلیاں دے کے بیٹھے نے توجہ میرے انج کر کے کندلیاں دے سامنے بیٹھے نے دروگا مشکور جیل دا جدو ویکھیا شہزادیاں دے 14ویں دے چند وانگو چہرے نے جڑے جڑے اہل بیت نال پیار کرن اوہی حسین دی محفلاں سجاتے نے جنہاں نوں اہل بیت نال پیار ہوے میں تہاڈی منہ تے تعریف نہیں کردا میں کدی بھی کسی بندے دی تعریف نہیں کیتی اے تہاڈے علاقے دے وچ ہر پاسے کون لگا ہے میں پھر مبارکباد پیش کرنا تہاڈی عظمت نوں سلام کرنا تہاڈے کول ایو جے بزرگ نے جڑے میرے جے گناہگاراں تے نکمیاں بندے لیا کے تانوں شہادت سنا رہے نے تسی حسین دا ذکر کرا دے ہو رب کعبہ دی قسم قیامت والے دن حسین دے نانے دے جھنڈے تھلے ہو گے انشاءاللہ دو شہزادے نے جس وقت مسلم مشکور دروگے نے ویکھیا تے ویکھ کے چہرے قدماں وچ بیٹھ گیا حسین دے پتراں دے قدم چومے ہاتھ چومے آکھیا تسی کون ہو آکھیا سی یتیم مسافراں پردیسیاں باپ ساڈا شہید ہو گیا ہے بات مختصر کرنا چاہنا ٹائم کافی ہو گیا ہے کیونکہ میں جڑی زبان کرنا زبان تو میں پلٹیا کدی نہیں پہلے آ کے بہ جانا میں رڑکی آوان کوئی گل نہیں رڑکی آوان اس کے بعد میں جا کے شہادت پڑھنی ہے عزیزان گرامی اس مشکور نے نہ تو شہزادیاں نو اپنی نوکری دی پرواہ نہ کردے آیا انہاں دو شہزادیاں نے تو کڈے اپنے گھر کے اندر لے گیا لے جا کے انہاں دے کپڑے دھوائے انہاں نو سونا کھانا میاں بیوی کھوایا کھوان تو بعد ایک مندری دیتی انہاں کے قادسیہ باہر لے کے قادسیہ شہر دروازہ جا رہا ہے جڑا رستہ جا رہا ہے وہ رستے تے لے کے جس وقت آئے نے آکھیا اوتھے جایا جے میرا ویر کتوال ہوئے گا اے مندری میری نشانی اوتھے دے وے جے انہوں سارے حالات دسے جے تانوں مدینے پہنچا دے گا عزیزان گرامی جس اس رستے تے لایا ہے دوہاں شہزادے نو لایا نکے نکے بچے نے تھوڑا جا کے گئے نے اندھیری رات ہے بچے گھبرا گئے نے راہ کھل گئے نے عزیزان گرامی پھر رات دا وقت ساری رات شہزادے پھرتے رہنے ساری رات پھرتے رہنے اپنے ویر دونے گلے دے وچ پاواں پا کے کدی کسی جگہ تے بیندے نے کدی کسی جگہ تے بیندے نے صبح دا ویلا ہویا گے جڑی جگہ تو چلے نے اسے جگہ تے آ گئے کوفے دا شہر ڈر کے ایک درخت دی کھوئے دے وچ بہ گئے نے کھجور دا درخت دی کھو دے تھلے پتھر اٹھا کے بیٹھ گئے نے نال ایک کنواں گئے
जितों कूफे दे लोग पानी भरदे ने आपस दे विच बोल के वड्डा वीर आंदा है वीरा उच्ची न बोली कि वो कूफे बेईमाना दा शहरी ए ना होवे यजीद दे कोल सानू पेश कीता जाए अपने वीर नू गोदी विच लैके अजीजां ने ग्रामी वीर दलासे परदेसां विच देंदा है आंदा है वीरा सो जा अम्मा भी कोई नहीं अबू भी छोड़ के टुर गए नहीं मामे भी कोई नहीं रिश्तेदार भी कोई नहीं मैं मनना अली अकबर दी शहादत पढ़नी बड़ी औखी है तवज्जो मेरे अल करिया जे मैं मनना वा कासिम दी शहादत पढ़नी बड़ी औखी है मैं मनना वा वफादार गाजी दी शहादत पढ़नी बड़ी औखी है जदों वीरां दे बाजू कट जान वीर उन्हां दे बदले विच कई मार देंदे ने किसे दे वीर नूं थप्पड़ बंदा मार दे बंदे गोलियां मार देंदे ने मैं मनना वा गाजी अब्बास दी शहादत बढ़नी औखी वे मैं मनना वा अली असगर 6 महीने दा शहजादा आ गए इहदी शहादत बढ़नी औखी है लेकिन मैं जिहड़ा करबला दियां शहादतां पढ़ रहा बेलियो सब तो मुश्किल शहादत अदर मुस्लिम दे बच्चियां दी है मैनू इत्थों खोकर सलैरियां चों बड़ा फोन गए ने ओए बल्का मुस्लिम बिन अकील दे बच्चियां दी शहादत बढ़ रही है मैं क्या मैं नहीं पढ़नी सरकार पढ़ानी है मेरे विच ताकत नहीं है इत्थे ताकत कमली वाले ही देंदा है मैं क्या शहादत पढ़ांगा अली अकबर जदों शहीद होए ने मेरी इमाम हुसैन दी गोदी विच ने मेरी मां हुसैन दी गोदी विच ने जदों कासिम शहीद होए ने अपने चाचा हुसैन दी गोदी विच ने और जदों गाजी अब्बास दे बाजू कटे ने वफादार वीर दे बाजू कटे ने हुसैन मदीने अलमू करके आख्या नाना मेरी रीढ़ दी हड्डी टूट गई है मेरी कंड खाली हो गई है पर गाजी अब्बास दे साथ मुसाफिर जदों होए ने उस वक्त गोदी इमाम हुसैन दी है अली असगर जदों शहीद होए ने अपने बाबा हुसैन दे बाजुआं विच शहीद होए ने मैं किवें मुस्लिम बिन अकील दे बच्चियां दी शहादत बयान करा 1 साल तक आवाज फकीर दी तुहाडे कन्नां विच गूंजदी रहेगी क्योंकि मुस्लिम बिन अकील दे बच्चे कूफे दियां गलियां विच रुलदे ने ततियां रेतां ते रुलदे ने हुण दरख्त दे थल्ले बैठ के बड़ा वीर निक्के नूं गोदी विच लैके आंदा वीरा सो जा उच्चा ना बोली अम्मा कोल कोई नहीं हाय वीरा उच्ची ना बोली मैं अबू परदेसा विच छोड़ गया कि हाय वीरा उच्ची ना बोली हाय हाय बाबू अब्बास कोल कोई नहीं इतनी गल्लां करदे पहले करद कुएं तो पानी लैण वास्ते आई है अजीजा ने ग्रामी जदों बच्चियां दी प्यारी प्यारी आवाज सुनी है दरख्त दे कोल आ गई है आके वेखिया चन्ना नूं सुने दोवे बच्चे ने और पैरां ते छाले ने अखां सुज गईयां ने सिर विच करदा पिया होया है जदों दुआ शहजादियां नूं वेखिया गए आंदी है तुसीं कौन हो शहजादियां दियां चीखां निकल गईयां ने आने ने सानू इब्ने ज़ियाद ते भेज ना करी असी मुस्लिम दे बच्चे सानू उन्हां दे पेश ना जालम दे करी आख्या नहीं उन्होंने पेश नहीं करते मेरी जी मालका है हले बैतरा बड़ा प्यार करती आओ मैं थानू घर में लै चलती जल्दी दे नाल लै गई हरस की बीवी सी जिस वक्त उहदे बेड़े दे विच लै गई दास्तान सारी सुनाई कि मुस्लिम बिन अकील दे बच्चे ये हुसैन के पुत्र ने ये हले बैत नाल प्यार करने वाली सी इस उठा के तुहानू चुम के सीने नाल ला इन्हां बच्चों नूं जिहड़ा चुम के सीने नाल लैंदा लांदा अपने दिल दी गल्लां ही दस देंदे इंज समझ ले जिवें भी साडा है जिस वक्त सीने न लाया सोने कपड़े पहनाए खाना खिलाया खाना खिलाने तो बाद प्यार किया ते अपने इस गुलामां नूं इस लौंडी नूं आजाद कर दिता ते मिन्नत की आख्या किसी नूं राज ना दसी किसी नूं राज
نہ دسی میرے خامد نو یہ راز نہ دسی اتنی گل کی تھی رات دا ویلا دنیا دا ظالم حارس آ گیا بی بی پوچھا بڑی اگے تے جلدی نال گھر آ جانا ہن دیر نال کیوں آئے ہیں آندا ہے مشکور جن دے وچ مسلم بن عقیل دے بچے نسا دیتے نے دھڑا دیتے نے یزید دا انعام بڑا رکھیا ہے تے میں سارا دن اس انعام دے لالچ دوڑدا رہا کوڑا دوڑادا رہا میرا کوڑا بھی مر گیا تے مینوں بچے بھی نہیں ملے انی گل کیتی تے بیوی اہل بیت نال پیار کر دی ہے تے بول کے دی ظالما تینوں پتہ نہیں حسین دے پتر نے اہل بیت دا کیوں دشمن بن گیا ہے تسی تے انہاں نوں بلایا ہے تسی تے انہاں نوں بلایا ہے ایمانداری دی گل کرو سینے تے ہاتھ رکھ کے گل کرو 40,000 بندہ بیعت کردا ہے 80,000 بندہ بیعت کردا ہے حضرت امام حسن تے حسین دی اولاد پوری دنیا تے پوری دنیا تے حضرت امام حسن تے حسین دی اولاد ہے کہ وہ 80,000 دی اجے تک کوفے موجود نہیں اجے تک کتے اوتھے موجود نے اور ساری زندگی ایویں چیخاں مارتے رہن دے جویں مار رہے نے رات دا ویلا ہے دوویں ویر کمرے دے وچ لہدا ستے نے باہروں اس کنڈی مار دیتی ہے حارس بول کے آندا چپ کر جا بولی نہ تینوں کی پتہ کہ ابن زیاد نے کتنا انعام دینا ہے اینی گل کی تھی رات دا وقت ہے ایک ویر اٹھیا ہے اٹھ کے اپنے ویر نو نکے نو اٹھاندا ہے اٹھو ساڈا شہادت دا وقت قریب آ گیا پہچان کی بھی شہادت دا وقت قریب آ گیا آکھیا بابا علی جنت دے وچ سیر کرتے پے اما زہرا جنت دے وچ سیر بھی کر دیا نال تایا حسن بھی سیر پہ کر رہا نال نانا حضور بھی سیر پہ کر دیا تو میرے ابو حضور نو نانا حضور آندے نے اے مسلم آپ تے آ گئے اور نکے نکے شہزادے نو کیڑے ظالماں وچ چھڈ کے تو میرے ابو حضور آکھیا کہ آقا وہ بھی جلدی آ جاندے بھائی جان انج پتہ لگدا پیا کہ ہن ایسا شہید ہو جانا ہے دوجے ویر بھی اتنی گل کیتی سے کہ میں بھی یہ خواب ویکھیا عزیزان گرامی دوویں ویر اٹھے ویران یا ویران نال محبتاں ہوندیاں نے منت کرنا آخری تبلیغ کر کے جانا آپس وچ ویر لڑیا نہ کرو نہ لڑیا کرو اے دنیا دی دولت دنیا تے رہ جانی ہے میں فقیر دی منت جے مولوی سمجھ کے مینوں نہیں میں تے کو گناہگار جاتے فقیر سمجھ کے سننا ہے مولویاں دا کردار میرے کول نہیں وہ ڈاڈے نے بڑے عالم نے میں فقیر بندہ فقیراں دا تے مولویاں دا جوڑ نہیں اے نبیراں نال لڑیا نہ کرو مرلے مرلے زمین تو اے بھائیاں دیاں نے جدوں کنڈ خالی ہو جائے میں بڑے بڑے چودھری ویکھے نے گلاں ڈیریاں چ کرنیاں چھڈ جاندے نے ویر ٹر جان حویلیاں خالی ہو جاندیاں نے بندے پرے پچائے دے سر اٹھا کے گل نہیں کردے کدی اللہ زندگی رکھی تے غازی عباس دی شہادت میں سناواں کہ کدی اللہ موقع دیتا تے اس وقت اتنی گل کیتی نا دوویں ویر جس اللہ آپس وچ گل کردے نے نکا بڑے نو بول کے آندا ویراں سی آپس وچ دوویں ویراں صبح کیویں برداشت کراں گے جدوں تیری گردن تے تلوار چلے گی میرے تو برداشت نہیں ہوے گی اے جے نکے نکے بچے نے مورخین اسی طرح لکھ دے نے جویں تمہیں سنا رہا آپس وچ بول کے اندر ویرا کیویں اسی برداشت کران گے گل وچ باواں پا کے رون لگ پے نے چیخاں نکل گئیاں نے شہزادیاں دی اودوں حارس دنیا دا ظالم اٹھیا عزیزان گرامی بیوی نو آندا بچیاں دے رون دی آواز آئی ہے کدھروں رون دی آواز آئی ہے بیوی بول کے بولی نہیں سہم گئی ہے اس حارس دنیا دے ظالم نے آپ دیوا بال کے اٹھی آئے اس کمرے ول چلے آئے جتے حسین دی جوڑی لیٹی سی اس کمرے وچ آیا جتے مسلم بن عقیل دی جوڑی لیٹی ہے آ کے دروازہ کھول کے ویکھیا دوویں ویر آپس وچ ملدے پے نے اور ویر جدوں بچھڑن قسم قرآن دی کنڈاں خالی کھو جاندیاں جے حویلیاں خالی کھو جاندیاں جے جدوں دوویں ویر آپس وچ روندے پے نے دنیا دا ظالم ہاتھ وچ تلوار ہے آندا تسی کون ہو بچیاں سمجھیا اہل بیت نال پیار کرن والیاں دا گھر ہے بچیاں کیا سی مسلم بن عقیل دے بچے ہاں اس دنیا دے کتے نے میں کیویں بیان کراں انہاں دنیا دے کتے نے امام مسلم دے بچیاں دیاں زلفاں تو پکڑ کے تھلے کھچ لے آئے کدی سجے تھپڑ مار رہے کدی کھبے تھپڑ مار رہے
اور نہ مار میرا بابا حسین چوڑا عزیزان گرامی دنیا کا ظالم مارن پیا ادھر بی بی دوڑ کے آنی ہے ہاتھ بن کے منت کر دیے نام قیامت علی دن حسین سے جھنڈے تھلے کی میں جائے گا زارا دے بابے دے جھنڈے تھلے کی میں جائے گا بی بی نو ماریا دیوار نہ لگی ہے پھر تھپڑ مار دے کدی ٹھوٹے مار دے ایمانداری دی گل دسو مولوی سمجھ کے نہیں فقیر سمجھ کے عرض کرنا وا ایڈے بچے نو بازار کوئی ماردہ ہووے کولو بندہ گزرے بندہ چھڑا لیتا ہے آندہ نا مارو مسوم ہے جدو مسوم بچے نو باپ مارے دوسری مرتبہ سینے نہ لا لیتا ہے مسوم بچے ہاتھ بن کے باپ نو ہی آگ لے میں ابو ناوری منو بڑی ڈاٹی چڑھ لگی یا پترہ دے دل وچ درد رکھن والے ہو اپنے پترہ نال پیار کرن والے ہو جدو مسلم میں وکیل دے بچے نو تھپڑ والے نے ارے سید ہے تماچے نہ لگاؤ ارے سید ہے تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پہ نہ گراؤ ارے سید ہے تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پہ نہ گراؤ بس ارے اب تو زمین ہلی جاتی ہے مجھے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے ظالمہ ناور بات مختصر کرنا چاہنا عزیزان گرامی پھر دنیا تے ظالم نے تمہیں شہزادیاں دیاں ظلفاں تو پکڑیا تمہیں دیاں کنڈا ملا کے ان شہزادیاں دیاں کنڈا ملا کے ظلفاں کوڑ کے بن دیتیاں نے جمیں رسی نال بنیا جاتیاں نے بازو پیچھے کر رکھے ان نکے نکے شہزادیاں نو بن دیتا ہے ادھرو مار کے زمین تے تھلے تھپڑ مار کے سٹ دیتا ہے جدو تھلے سٹنا بیوی ملتے ہی کر دی رہ گئی ہے لیکن دنیا دا ظالم بول کے آدھا صبح کوڑیاں گردنا اڑا دے والا جنو موت دی رات نو جیل چ خبر مل جائے میں تینو پھٹے تے صبح تیرا ٹائم ہو گیا پھٹے تے چڑھ جانا ہے قسم خدا دی جیل دیا پیر کا بچراتی بندے مر جاندے نے بڑے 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 بدماش مر جاندے نے جدو اس دنیا دے ظالم نکیاں نکیاں سجدہ نو دھمکی دے کے آگ چلا گیا کمرے دے اندر دوویں ویر اپنے نانا تے درود پڑھ رہے نے عزیزان گرامی جدو صبح دا ویلا دنیا دو کتا تلوار لے کے آ گیا ننگی تلوار لے کے نکے نکے بچے ہیں ٹیچر سوٹی لے کے سامنے آوے کوکر سنہریوں دے نوجوانوں بچے تڑپ جاندے نے اور دل وچ پترا دا پیار رکھنا لیو ہن تلوار پتہ ٹر جانا گے گردنا کٹیاں جانیاں نے آدھے نے ظالمانہ مار قیامت علی دن حوض کوثر دے زامن بن جانے ظالمانہ مار قیامت علی دن نانے دے چنڈے تھلے کھڑے ہون دے زامن بن جانے دنیا دے ظالم میں دعا شہزادیاں نو کھچر دے اتے لگ لے آئے زمیں سامان لگ دے میں لیکن میرے فرات کنارے تے ٹر گئے میں جدو میرے فرات کنارے تے ٹر گئے میں نکا ویر ہاتھ بن کے عرض کر لائے اوہ ظالمہ پہلے مینو ماری اور میرے ویر دی گردن تے تلوار نہ چلائی اینو آندے نے ویرہ دیاں وفاداریاں اینا سیدہ کربلا وچ قرآن بچایا ہے قرآن کو نانے دا قرآن ہے شریعت نانے دی ہے لیکن حسین نے کربلا وچ جا کے ویرہ دے رشتیاں دی عزت دسی ہے علی اکبر نے ماں دی عزت دسی ہے قاسم نے اپنے چاچو دی لاج دسی ہے حسین نے سیدہ کر کے شریعت بچا کے دسی ہے جدو اپنے ویر دی گردن تے تلوار چندیاں چھوٹا ویکھ نہیں سکدا پھر وڈا یادہ ظالمہ نہ ماری
ماری دنیا دے کتے نے تلوار ماری ہے ایک دا سر قلم ہو گیا دوجا ویر اتے گر گیا ہے آندھا پہلے ابو چھوڑ گئے اور تو ہی ساتھ چھوڑ گیا ہے ویر ویران دے ساتھ نہیں چڑھ گئے اور ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیا بوا مارے جان جے ہوئے ویر محمد تے اجڑی جاندیاں تھاوا عزیزان گرامی تو اے شہزاد شہید ہو گئے میرے فرات دے اندر لاش دنیا دے کتے روڑ دیتے نے پھر دا حشر بڑا برا یا جدو سر مبارک لے کے گئے ادھروں مکے دے وچوں حسین دا قافلہ چلے آئے رستے دے وچ رات گزر دی پئی ہے صبح دا ویلا کھویا ہے حسین نے آواز دیتی ہے غازی جی آقا با وفادار غازی ساری زندگی حسین کہہ کے نہیں پکاریا آقا کہہ کے پکاریا ہے قدمہ وچ غازی ہاتھ رکھ کے حکم ہوئے آقا حکم ہوئے آقا نہیں حسین کہہ کے بلا جا آقا میری اماں بنی نے مینوں سبق دیتا سو بنی دا پتر ابو بکر جے غازی دی گل کر دے اوے ابو بکر دی گل بھی کریا کرو جے غازی دی گل کر دے بنی دا پتر یار عمر بھی ہے جے غازی دی گل کر دے اوے عثمان دی گل بھی کریا کرو اے بنی دے پتر نے علی دے پتر نے غازی قدمہ وچ بیٹھ گیا تے آقا حکم آوے آکھیا راتی خیمیاں دا کی صورتحال سی سیدہ زینب دی صورتحال دسانا غازی قدمہ وچ ہاتھ رکھ کے آخری گل کرنا چاہنا ہاتھ قدمہ وچ رکھ کے عرض کرتا ہے آقا سارے نانے تے درود پڑھ دے رہنے اجے کربلا نہیں پہنچے رستے دے وچ رات بھی گزر دی ہے آقا سارے آرام نال ستے رہنے حضرت رقیہ اٹھ کے کدی خیمے تو پیروں دی جانے کدی اندر جاندیاں نے میرے حسین دی چیخ نکل گئی آکھیا غازی اور ماما نو آرام نہیں ہوندے پاویں پردیساں وچ پتر تر جاون پاویں پردیساں وچ مر جان ماما نو پہلے پتہ چل جاندا اے اوے غازی راتی مسلم دے توے پتر شہید ہو